آلہ و اصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم من جہز غازیا فی سبیل اللہ فقد غزا ومن خلف غازیا فی سبیل اللہ بخیر فقد غزا او کما قال علیہ الصلاۃ والسلام صدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ محبت نال پڑھی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ انتہائی قابل صد احترام دوستو، بزرگو، پائیو، درس بخاری شریف ساڈی گفتگو دا موضوع چل رہا سی۔ کل دے درس دے اندر آپ حضرات دے سامنے حدیث پاک میں عرض کیتی سی کہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جناب حضرت عبداللہ بن مکتوم رضی اللہ تعالی عنہ، آپ چونکہ نبی نے سن لیکن جہاد دا جذبہ اور شوق ہے سی، تو اس معذوری اور مجبوری دی وجہ نال جہاد شرکت نہیں کر سکتے سن، تو اللہ تعالیٰ نے آیت مبارکہ نازل فرما کے فرمایا کہ پاویں آپ جہاد نہیں کر سکتے لیکن چونکہ جذبہ اور شوق ہے، اس وجہ دے نال اللہ تعالیٰ انہاں نو جہاد دا ثواب عطا فرمائے گا۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم جنوں چاہن اللہ تعالیٰ دے حکم نال جتنا چاہن ثواب عطا فرما دین، جدے بارے جتنی بشارت عطا فرما دین۔ آج دے درس دے اندر جڑی حدیث پاک میں عرض کرن لگا وہ بھی اسے دے متعلق ہے۔ حضرت زید بن خالد رضی اللہ تعالی عنہ اس حدیث پاک دے راوی نے، آپ فرماندے نے میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جڑا بندہ غازی نو یعنی جہاد کرن والے نو، مجاہد نو، یعنی خود جہاد نہیں کر سکدا لیکن جڑا بندہ جہاد کرن واسطے جا رہا ہے انہوں جہاد دا سامان مہیا کر دے وے، مطلب ہتھیار چاہیدہ ہوندا ہے جہاد واسطے ہتھیار دے دے وے، سواری چاہیدی ہوندی ہے سواری دے دے وے، راشن چاہیدہ ہوندا ہے راشن دے دے وے۔ تو جڑا شخص مجاہد نو، غازی نو جہاد دا سامان مہیا کرے، اللہ تعالیٰ انہوں بھی جہاد دا ثواب عطا فرمائے گا۔ پھر میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا من خلف غازیا فی سبیل اللہ بخیر فقد غزا، تے جڑا بندہ مجاہد دے اہل خانہ گھر والیاں واسطے، یعنی جڑا بندہ جہاد واسطے جا رہا ہے تو اس دے پیچھے بیوی بچے نے، تو جڑا بندہ اس دے بیوی بچیاں دی نیک نیتی دے نال خبرگیری کرے، خیر خواہی کرے اور انہاں نو پیچھے راشن پانی وغیرہ دے وے مجاہد دے اہل خانہ نو، انہوں بھی اللہ تعالیٰ جہاد دا ہی ثواب عطا فرمائے۔ یعنی جس طرح جہاد کرنا بڑی فضیلت ہے، اس طرح مجاہد دی مدد کرنا یا مجاہد دے اہل خانہ دی پیچھے مدد کرنا، خبرگیری کرنا، اے بھی جہاد جتنا ہی ثواب ہے۔ مزید ایک حدیث پاک سماعت فرماؤ۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ اسی ایک مرتبہ آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے نال ایک سفر تے جا رہے سی، تے سفر ایسا سی کہ گرمی دی شدت سی اس دے اندر بہت زیادہ، اور سایہ کوئی نہیں سی کسے کول۔ اگر کسے نو کوئی سایہ طلب ہوندا سی تے او کی کردا سی، اپنے ہی چادر یا کمبل یا کپڑے دے نال سایہ حاصل کردا سی۔ یعنی گرمی دی شدت اتنی سی اور سایہ بھی سانو کسے درخت دا پہاڑ دا کتے میسر نہیں ہویا رستے دے اندر۔ تو حضرت انس بن مالک فرماندے نے اس سفر دے اندر کچھ لوگ ایسے سن جنہ روزے بھی رکھے ہوئے سن، اور کئیاں نے روزے نہیں سن رکھے، کچھ روزے دار سن تے کئیاں نے روزے نہیں سن رکھے۔ تو سفر دے اندر فرماندے نے جڑے روزے دار سن، گرمی دی شدت دی وجہ دے نال انہاں دی حالت جڑی ہے وہ ناگفتہ بے ہو گئی۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرماندے نے پھر جنہاں نے روزے نہیں سن رکھے
وہ کی کرتے سن، انہاں دی جڑے روزے دار سن انہاں دی خدمت کرتے سن، نالے انہاں دی خدمت کرنی، نالے انہاں دیاں سواریاں دا خیال رکھنا، انہاں نو چارہ کھوانا، پانی پیانا، جانوراں نو، اونٹاں نو، گھوڑیاں نو بننا کھولنا، مطلب ساری ذمہ داری۔ اور جڑے روزے دار سن انہاں واسطے انہاں دا سامان سواریاں تے لدنا، سواریاں تو اتارنا، جتھے مطلب ٹھہرنا ہوندا سی۔ تو جڑے روزے دار نہیں سن اے انہاں روزے داراں دی خدمت کرتے سن، تے اس خدمت دے بدلے میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم مسکرا پے، تو آپ نے خوشی دے نال فرمایا ذہب المفطرون اليوم بالاجر، اج جنہ روزہ نہیں نہ رکھیا سارا ثواب اج وہ لے گئے نے۔ حالانکہ روزے دا کتنا ثواب ہے، تمہیں پتہ ہے کتنا زیادہ ثواب ہے روزے دا، لیکن روزہ نہ رکھنا بسا اوقات روزے دار دے ثواب نالوں ود جاندے، لیکن فرضی روزے دی بات نہیں، یہ نفلی روزے دی بات ہے۔ فرضی روزہ اوتے رخصت نہیں چھڈن دی، صرف چند ایک جو صورتاں نے انہاں دے اندر روزہ چھڈن دی، لیکن اس دی بھی بات دے اندر قضا کرنی ضروری ہے۔ تو نفلی روزہ جڑا ہے نا، بسا اوقات نفلی روزے رکھن والے نالوں نہ رکھن والا ثواب وچ اگے نکل جاندا ہے۔ کچھ صورتاں جس طرح اے صورت بخاری شریف دی اس حدیث پاک دے اندر آیا ہے، تو آقا کریم صلی اللہ علیہ وسلم کی فرماندے نے ذہب المفطرون اليوم بالاجر، اج جڑے غیر روزے دار سن جنہاں روزہ نہیں رکھیا وہ روزے داراں نالوں ثواب وچ اگے نکل گئے نے۔ اللہ اکبر۔ میں پہلے بھی عرض کیتا نا کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم جنوں چاہن جتنا زیادہ ثواب، جتنی بشارت عطا فرما دے۔ میں ایک مرتبہ پیچھے ایک حدیث پاک عرض کیتی سی کچھ عرصہ پہلے کہ آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے اپنے، ایک بخاری مسلم دی حدیث ہے، اپنے ایک ہاتھ مبارک سونا اور ایک ہاتھ مبارک دے اندر ریشم پکڑ کے فرمایا اے دونوں چیزاں اللہ نے میری امت دے مرداں تے حرام فرمائیاں نے۔ لیکن اس سے بخاری شریف دے اندر اگے حدیث پاک آئے گی، حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ عنہ عشرہ مبشرہ وچ نے، اور حضرت زبیر بن عوام رضی اللہ تعالیٰ عنہ یہ بھی عشرہ مبشرہ وچ انہاں دا شمار ہے، 10 صحابہ جنہاں نوں جنت دی بشارت میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دنیا تے عطا فرمائی ہے۔ حضرت زبیر میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے پھپھی زاد بھائی بھی نے، انہاں دونوں نوں، حضرت زبیر نوں بھی اور حضرت عبد الرحمن ابن عوف نوں، دونوں نوں میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ریشم پہنن دی اجازت عطا فرمائی سی، حالانکہ ویسے حرام ہے۔ یہ ہے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دا اختیار، جنہوں جو چاہن اجازت دے دیں۔ آخری جملہ آج دے درس دا سماعت فرماؤ۔ اس سے بخاری شریف دے اندر حدیث پاک ام المومنین صدیقہ بنت صدیق محبوب خدا رضی اللہ تعالی عنہا ام المومنین فرماندیاں نے کہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی ازواج مطہرات، انہاں عرض کیتی یا رسول اللہ مرد جہاد کردے نے انہاں نوں جہاد دا بڑا ثواب ملدا ہے، چونکہ جہاد دی بڑی فضیلت ہے، جڑا مر جائے وہ شہید، جڑا زندہ واپس آ جائے غازی، اور پھر جنت دے اندر الگ درجے، پھر آخرت دے اندر قیامت والے دن 100 شہید 100 جڑے نے افراد خاندان دے انہاں دی شفاعت کر سکدا ہے، یعنی بہت زیادہ فضیلت ہے مجاہدین دی، جہاد کرن والیاں دی۔ تو میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بیویاں کہن لگیں یا رسول اللہ سارا ثواب تے مرد ہی لے گئے تے اسی تے پیچھے رہ گئیاں، لہٰذا سانوں بھی تسی جہاد دی اجازت عطا فرماؤ۔ عورت واسطے جہاد دی اجازت نہیں، یاد رکھنا، عورت واسطے جہاد دی اجازت، ہاں جہاد اگر لشکر دے اندر جان تو انہاں دا مقصد اتھے کی ہوندا ہے، صرف اور صرف مجاہدین دی خدمت گزاری، یعنی انہاں واسطے کھانا پکانا، پانی وغیرہ پر کے لانا، مرم پٹی جڑے زخمی نے انہاں دی کرنا، اتنی ہے۔ تلوار پکڑ کے، نیزہ یا تیر پکڑ کے میدان جہاد دے اندر لڑ نہیں سکدیاں، یہ اجازت نہیں عورتاں واسطے۔ تو انہاں عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مرد سارا ثواب لے گیا تے اسی پیچھے رہ گئیاں، سانو جہاد دی اجازت ہی نہیں، حالانکہ اتنی فضیلت اتنا ثواب ہے، اس دے باوجود عورت نو اللہ تے اللہ دے نبی نے جہاد دی اجازت، پھر ویکھ لو جہاد دی اجازت شریعت نہیں تے ساڈے ملک چ کڑیاں کبڈی پئیاں کھیڈدیاں نے۔ ہن تسی کہنا پھر تسی اداں دیاں گلاں کیوں کردے ہو؟ جڑی حقیقت گل ہے وہ ہن چھپتے نہیں نہ سکتی، حقیقت چھپ نہیں سکتی، بناوٹ کے اصولوں سے خوشبو آ نہیں سکتی، کبھی کاغذ کے شعر تسی یاد لئی پھردے ہو ماشاءاللہ۔ تو عورت واسطے جہاد دی اجازت نہیں، لیکن ہن ویکھو جو صورتحال دوڑ پئی لگدی ہے کڑیاں دی، باکسنگ کر رہیاں نے کڑیاں، کبڈی پئیاں کھیڈدیاں نے، پھر انہاں دے لباس کس طرح دے، پھر
ہاں جی تسی سارا کچھ ویندے ہو، تانوں پتہ ہے اس گل دا تو شریعت نے کی حکم دیتا ہے، لیکن اسی کس پاسے ٹر پے؟ پھر ساڈا ماشاءاللہ پاکستان ہے، ہاں جی اللہ تعالیٰ انہوں پاک بنا ہی چھڈے جویں ہے پاک، نہ جویں پاک اللہ ایویں پاک کرے پھر مزہ تے ہے نا، انجی پاک ہو جائے بس نا دا پاکستان نا دے تے اسی آنے آنا پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ، لیکن وہ لا الہ الا اللہ لیاں گلاں ساڈے چ کوئی نہیں، وہ ساڈے چ ختم ہو گئیاں نے ہن گلاں، وہ گلاں بھی کدے آ جان تے پھر وارے نیارے ہو جان۔ تو خیر بات لمبی ہو جانی، میں اپنی بات مکمل کراں۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس دے اندر آپ دیاں بیویاں نے ازواج نے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جہاد دی سانو بھی اجازت عطا فرماؤ۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا نعم الجہاد الحج، فرمایا عورتاں دا جہاد حج کرنا ہے۔ اگر تانوں شوق اور جذبہ ہے نا جہاد دا تو فرمایا جاؤ نہ تسی حج کر کے آؤ، نہ تے اللہ تعالیٰ تانوں حج دا ثواب بھی عطا فرمائے گا، نال اللہ تعالیٰ تانوں جنگ لڑن دا جہاد دا ثواب بھی عطا فرما دے گا۔ عورت دا جہاد ہے کہ وہ حج کعبۃ اللہ کر کے اللہ تعالیٰ توفیق کر دیتی ہے، اللہ تعالیٰ آن جان دا خرچہ استطاعت و طاقت عطا فرمائی ہے تو انہوں چاہیے ہے۔ تو جنہوں نے اللہ تعالیٰ طاقت دیتی، کئی لوگ طاقت ہون دے باوجود پھر بھی اللہ تے اللہ دے رسول دا کار ویکھن واسطے نہیں جاندے، اس طرح نہیں کرنا چاہیے۔ دنیا دے اندر اسی کتنے کتنے ملکاں دی اتھے 25 30 35 لاکھ پڑھ کے جی فلانے ملک جا رہے ہیں سٹڈی واسطے جا رہے ہیں جی، بھئی سٹڈی واسطے جڑا بندہ جا رہا ہے نا وہ دور دراز ملکاں تک، یہ مطلب ہے تو کوئی اتنے پیسے ہیں تے جدے کول اتنے پیسے ہیں وہ دے دیتے حج فرض ہے، تے حج فرض ہوئے نا تے بندہ حج نہ کرے تو پتہ کتنا گناہ ہے۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس نو اللہ تعالیٰ طاقت دے وے، وسعت ہوئے، طاقت ہوئے تے پھر اس دے باوجود حج نہ کرے، فرمایا پھر مینوں اس گل دی کوئی فکر نہیں ہو، قیامت والے دن یہودی بن کے اٹھے تے پاویں عیسائی بن کے اٹھے۔ اتنی سخت تاکید ہے۔ اسی دنیا دے اندر مکان تے پلاٹ تے جداداں تے کوٹھیاں تے بنگلے تے اسیاں نے او کر لئیے تے اے کر لئیے اے کر لئیے، اگر طاقت ہے تو پہلے اللہ تے اللہ دے کر دی جا کے حاضری دے کے ایک کام بعد چوندے رہن گے۔ اور پھر مزیدی بات بھی ہے، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جدو تسے تواڈے حالات درست نہ ہو رہے ہیں، تسی سمجھو نا تھوڑی تنگی آ رہی حالات دے اندر، کاروبار ساڈا جڑا نا او مطلب کہ صحیح چلدا نہیں پیا، تو فرمایا جدو تنگ دستی آ جائے تو آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جاؤ حج عمرہ کر آؤ، اللہ تواڈے رزق وچ اضافہ فرمائے گا۔ اے بھی ایک وظیفہ جے، سمجھو نا حالات نہیں پہ صحیح ہوندے تے عمرہ کر آؤ، اللہ تے اللہ دے رسول دا کار ویکھ کے آؤ تے رزق وچ اضافہ ہوندا ہے۔ اور یہ الحمدللہ کئیاں دوستوں میں بات دسی ہے، انہاں اس تے تجربہ کیتا ہے، وہ کہندے ہیں واقعی یہ تجربہ شدہ بات ہے، اللہ تے اللہ دے رسول دا کار عمرہ شریف کر کے آؤ، اگر اللہ نے طاقت دیتی ہے تاں تے اللہ تے اللہ دے رسول تانوں پتہ لگے اتھے باہراں نظارے جڑے نے جڑے گئے نے انہاں نوں پوچھو، اتھے جا کے دنیا ساری بھول جاندی بندے نوں، ایسی جگہ اور ایسا مقام اور ایسی بابرکت جگہ ہے۔ اللہ تعالیٰ سانو سب نو سمجھن دی عمل دی توفیق عطا فرمائے، آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔